جو دمشق دی مسجد ہوئے گی اور فجر دی نماز دا بیٹا ہوئے گا تکبیر ہو چکی ہے یا ہون والی ہے فجر دی نماز دا بیٹا ہے ادھو اللہ ادھو پیغمبر نو دمشق دی مسجد دے بنانے دے آسمان تو اتارے گا جنہوں اللہ نے زندہ آسمان تے اٹھا دے ہے اس پیغمبر کا نام حضرت عیسیٰ بن مریم علیہ السلام ایک دمشق دی مسجد دے مینار تے اترن گے اوتے سیڑھی لگائی جائے گی نیچے اتاریا جائے گا امام مہدی صفا دوست کروا رہے ہوں گے امام مہدی فرمان گے عیسیٰ پیغمبر نو آ جاؤ مسلح تے کھڑے ہو جاؤ نماز سانو پڑھاؤ تے جواب آئے گا حضرت عیسیٰ پیغمبر کی طرفوں جناب عیسیٰ علیہ السلام فرمان گے او کائنات لوگوں میرے سونے محمد کریم دے امتی اور اعلان سن لو آج میں نبی بن کے نہیں آیا بلکہ آخری نبی محمد کریم دا امتی بن کے آیا ہوا حضرت عیسیٰ بھی ان کے نبی دے امتی بن کے ان کے امتی بن کے ان کے